کہ جیہدے اندر ویکھو نا، سارے دھرم وی وسدے نیں پاکستان دے اندر۔ پاکستان دے اندر ایز اے میرا ہندو دھرم اے، میں پاک دھرمستھان کمیٹی the general secretary آں۔ ایہہ کیوں منایا جاندا اے؟ ایہہ سکھ دھرم دے اندر جوڑیا جاندا اے کہ اس دن دیہاڑے دے اتے پنج پیارے سجائے گئے سن۔ پک گئیاں کنکاں تے مک گئی راکھی تے جٹا آئی وساکھی، آئی وساکھی۔ وساکھی خوشی دا اک دن دیہاڑ منایا جاندا اے۔ نعرہ لاؤ، پاکستان زندہ باد، زندہ باد۔ او پک گئیاں نیں کنکاں، پک گئیاں نیں کنکاں جٹا، رل مل لڈیاں پائیاں، وساکھی آئی اے۔ السلام علیکم ناظرین، تسی ویکھدے ساڈا یوٹیوب چینل تے میں ہاں تہاڈا دوست خدیجہ گراج۔ ناظرین، جیسا کہ تہانوں دسدے رہیے کہ اج اسی اتھے آئے آں قذافی سٹیڈیم، جتھے وساکھی میلہ لگا تے دنیا بھر توں سردار، مسلمان، ہندو، کرسچن سارے میلہ اٹینڈ کرن آئے نیں۔ ناظرین، اج ساڈے نال اک ہندو انکل ہیگے نیں، جنہاں دا ناں ہیگا رتن لال آریہ۔ اساں اوہناں نال گل کراں گے۔ السلام علیکم۔ جاندا اے، ایہہ سکھ دھرم دے اندر جوڑ تے پنجاب دی ایہہ ثقافت وی اے، کلچر وی اے، ماں بولی وی اے، پنجابی وی اے، ورثہ وی اے۔ ایہہ کیوں منایا جاندا اے؟ ایہہ سکھ دھرم دے اندر جوڑیا جاندا اے کہ اس دن دیہاڑے دے اتے پنج پیارے سجائے گئے سن۔ اس لئی سکھ دھرم دے جیہڑے بانی نیں نا، اوہ کرا رہے نیں، اوہ اس نوں جیہڑے طریقہ کار نال منایا جاندا اے مذہب دے لحاظ نال، ہندو کمیونٹی وی اس حساب نال منائی جاندی اے۔ جیہڑے ساڈے پنجابی ویر نیں، اوہ ایس خوشی چ مناندے نیں کہ ایہہ جیہڑی کنک اے، ایہہ ساری قوم لئی، ساری برادری لئی، پوری انسانیت واسطے پکدی اے۔ تے جدوں ایہہ تیار ہوندی اے تے ایہدے تیار ہون دی خوشی چ بھنگڑے تے لڈیاں تے بولیاں پائیاں جاندیاں نیں۔ اوہ کہندا، پک گئیاں کنکاں تے مک گئی راکھی تے جٹا آئی وساکھی، آئی وساکھی۔ وساکھی خوشی دا اک دن دیہاڑ منایا جاندا اے تے ایہنوں بڑے جذبے نال منانا چاہیدا اے، کیونکہ صرف اک کلے اک دھرم واسطے، اک مذہب واسطے، اک فرقے واسطے نہیں پکدی، ایہہ پوری انسانیت واسطے بندی اے۔ اناج اے، ایہدے آن دی خوشی دے وچ سانوں ساریاں نوں مل کے خوشی منانی چاہیدی اے، محبتاں ونڈنیاں چاہیدیاں نیں، پیار ودھانا چاہیدا اے۔ ایہہ سمجھ لو کہ ساڈے پنجاب دا اک، سمجھ لو کہ ماں بولی اور پنجابی کلچر، پنجابی ورثہ، جیہنوں تسی کہہ لو کہ ایہہ بڑا اک خوبصورت جیہا گلدستہ اے کہ جیہدے اندر ویکھو نا، سارے دھرم وی وسدے نیں پاکستان دے اندر۔ پاکستان دے اندر ایز اے میرا ہندو دھرم اے، میں پاک دھرمستھان کمیٹی the general secretary آں تے میں فخر کرنا کہ اسی ایز اے پاکستان دے اندر پیدائش اے ساڈی، اتھوں دے رہائش پذیر آں تے سانوں پاکستان دے اندر دوہرا تحفظ اے، اسلام دی رو نال وی تے پاکستان دے قانون آئین نال وی۔ تے میرے نال مل کے نعرہ لاؤ، پاکستان زندہ باد، زندہ باد۔ تے ساڈے نال اک انکل ہور موجود ہیگے نیں، جنہاں دی شکل بالکل سائیں ظہور نال ملدی اے۔ اساں اوہناں نال گل کراں گے۔ ہاں جی، سائیں سردار صاحب، سائیں سردار صاحب، اوہ سانوں کجھ سنان گے تے اساں اوہناں نال پہلے گل کرنا۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ تہاڈا ناں کی اے؟ سائیں محمد سردار میرا ناں اے۔ سائیں محمد سردار۔ سردار جی۔ جی، بس اوہ وی برادری جی۔ برادری۔ اوہ تہاڈے برادری چ؟ جی، جی۔ اچھا، تے تسی سانوں کوئی اچھا جیہا کلام سنا دیو۔ ضرور، وساکھی۔ وساکھی دا۔ او پک گئیاں نیں کنکاں، پک گئیاں نیں کنکاں جٹا، رل مل لڈیاں پائیاں، وساکھی آئی اے، وساکھی آئی اے۔ یارا رل مل، یارا رل مل لڈی پائی اے، وساکھی آئی اے۔ او سارے دھرم اکٹھے ہو کے وساکھی نوں سجائیے۔ آؤ یارو رل مل سارے۔ رل کے بھنگڑے پائیے، اوئے رل کے بھنگڑے پائیے۔ وساکھی آئی اے، وساکھی آئی اے، وساکھی آئی اے۔ ایہہ وساکھی دی ریت پرانی، ایہہ وساکھی دی ریت پرانی، پنجابیاں ساریاں رل کے نبھانی، پنجابیاں ساریاں رل کے نبھانی۔ اج ویلا خوشیاں دا آیا، وساکھی آئی اے، وساکھی آئی اے، وساکھی آئی اے۔ رتن لال لڈی اج پائی اے، وساکھی آئی اے ہو۔ بڑا سوہنا، تہاڈی آواز وی بڑی سوہنی ہے، ایہدے واسطے کی کہنا چاہو گے؟ وی مقصد ایہہ، میں ساریاں دوستاں نوں اس دا پیغام دینا چاہنا وی ٹھیک ہے، میں صرف ولیاں دے کلام بولنا۔ میرا علاقہ پاک پتن ہے، بابے فرید دی نگری، بابا فرید دا کلام، حضور بابا بلھے شاہ دا کلام، میاں محمد بخش دا کلام، اس طرح ولیاں دے کلام میں بولنا۔ ایہہ تسی آپ لکھیا سی کہ کسے ولی دا کلام؟ نہیں جی، ایہہ اگوں ولیاں دے کلام ملدے نیں، اوہ فیر یاد کر کے تے فیر بولی دے۔ یار، اوہ بچے چلے گئے۔ تسی بڑا سوہنا سنایا۔ بہت ضروری سی اج ایتھے وی۔ اک شعر میں حضور میاں محمد، بابا فرید دا پڑھنا چاہنا ذرا تو۔ مہربانی، مہربانی۔ روہن چاند دے نمبر تے کال کر۔ چلو، بڑھیا۔ ہاں، او رکھی سکی کھا فریدا، ایہہ رکھی سکی کھا فریدا، ایہہ ٹھنڈا پانی پی، ویکھ پرائی جھونپڑی، نہ ترساویں جی فریدا، ٹریا ٹریا جا، ٹریا ٹریا جا فریدا، ٹریا ٹریا جا۔ دل وچ ول نہ پا، دل وچ ول نہ پا فریدا، ٹریا ٹریا جا۔ Subscribe now and press the bell icon. Never miss an update.